گھر ہو، دانا تل اندر وڑیا ای، بدان تے آکھیا ای میتھوں ڈریا۔ او جیہڑی ساڈی بھرجائی اے، او جناب گھر والے نوں پٹو پائی ودی اے، بھئی جیہڑا تیرا بھرا وڈا اے نا، او میرے چھیڑا خانی کریندا۔ ایمان دی دسو بھئی پورے علاقے چ اتنے ڈانگ مینوں ہو گئے، میں اج توڑی کسے نوں غلط نظر نہیں ویکھی۔ اپنے تاں اپنے، میں تاں پرائے والی کدی نہیں ڈٹھی۔ تے او بھرجائی دا ویکھ تماشا، اس میرے نال ایڈے ایڈے بے حولے حال کرائی کھلی اے۔ میں پرنیا پترے ہویا، میری سوانی کا کوڑی اے؟ میری سوانی کوڑی کائی نہیں، میری سوانی میرے آکھے دے مطابق ہی بھج وگدی۔ تے او بھرجائی دے نال میں کدی نہ کوئی گل کیتی، نہ بات کیتی۔ تے مائی میرے بہوں سر نوں پیڑ اے، بہوں۔ اللہ انج کر، پیسے تینوں دیواں تے میری واسطے سگٹاں لیا دے، گل کائی۔ ہاں، تے انج اے پیسے بننے کوئی اپنے کولوں 50 دے لئیے تے مڑ میں تینوں دے چھڈے۔ کی کردا بیٹھا ایتھے؟ ہلا جا، اینوں سگٹاں لیا دے، مڑ آویں، میری گل سنیں۔ ہاں، ٹھیک اے۔ ملنگی، پتہ نہیں ایتھے کی ہویا اے، بہوں پیڑ ہوندی پئی تے او اے چبھدی وی پئی اے۔ کاشا، بھلا ویکھ۔ اے آ تو چھلا، اے کی مسواک بدھے نے؟ اے کی کردا پیا؟ ملنگی، میرا ہتھ تو۔ آیو، اے کی کردا پیا؟ اے کی کردا پیا؟ اے کی کردا پیا؟ اگے تاں میں سندا ہاں، تے اج اپنی اکھیں نال ویکھ لیا۔ او بے غیرتا، او بے غیرتا، تینوں شرم تے حیا نہیں آیا؟ اپنی اکھیں نال ہو، ایتھے میں چنگی بھلی بیٹھی ہاں۔ اس بندے میرا آ کے ہتھ پھدیا۔ اس مینوں اے گل کیتی اے بھئی توں مینوں بدنام کیتی کھلوتی ایں، بدنامی دا بدلہ تاں میں تیرے کولوں لینا ہی اے نا۔ پیو بیٹھا ہوسی اندر کوٹھی وچ۔ اوندے نال میں اج گل کرنا، بھئی اج ہک پاسے لگنی ہی لگنی اے۔ پیو نال گل کر یا دو جہان دی نہ کر۔ تو شخص نال ہن میں رہنا ہی کوئی نہیں۔ مینوں منٹ توں پہلے طلاق دے، میں اپنے پیکے بوہے تے دفع ہوواں۔ تے میرا کی قصور اے ایندے وچ؟ تیری اس غلیظ فیملی نال نا میرا ہن گزارا کوئی نہیں۔ تہاڈا تاں خاندان ہی گندا اے۔ یقیناً گل نہیں، توں مینوں برباد ہی کرنا چاہندا ایں۔ میں بیٹھا۔ پہلے دن توں مینوں چنگیا نہ سمجھدا۔ اے ایہو چاہندا بھئی اس گھر وچوں نادیہ جاوے، نادیہ نوں میں طلاق دیوا کے رہنی۔ تے اج اے کامیاب وی ہویا کھلوتا اے۔ ایندی خواہش کوئی نہیں پوری ہونی، میں تینوں علیحدہ لے جانا کتے مکان تے۔ میں تیرے نال جدوں رہنا ہی نہیں، تے توں مینوں علیحدہ کیوں لے کے جانا اے؟ پر میرا تاں قصور ہی کوئی نہیں۔ تیرا قصور نہیں، تیرے نال رل کے جمے دا قصور اے۔ بھرجائی، مرنا کوئی نہیں۔ میں کی تینوں، میں بیٹھا اگے مک توں میرے ایویں نا کوڑے قرآن نہ چایا کر تے کوڑیاں قسماں نہ چائیاں کر۔ تیری قبر اچ کیڑے پونے، کیڑے، کیڑے، تے تینوں کیڑیاں تے سپاں ڈنگ مارنے۔ میں کائی، اللہ دی قسم، میں کائی گل اس نال نہیں۔ میں چنگی بھلی بیٹھی ہاں، اتے منجی تے لتاں کر کے، اس بندے دی وجہ توں میں ہیٹھاں لتاں کیتیاں۔ بھئی اے بندہ ہے ہی بے غیرت۔ ہن تاں وڈے بھرا نوں مرا لیا نا، ہن تاں خوش ہو جا۔ جیہڑے تیرے کارنامے نا، تیری رن وی ہن تیتھوں طلاق لینی اے، اس وی تیرے نال کوئی نوں رہنا۔ میں اونوں وی اج آہندی آں بھئی اے غلیظ فیملی اے، اس غلیظ فیملی اے، نہ رہو، نہ رہو، نہ رہو۔ بالکل ٹھیک اے، میرا نہیں نا آباد ہونا، میں تیرا ہی کوئی نوں وسن دیونا، اے وی میں تینوں دس چھڈاں۔ سیاݨا بن جا، سوانی پھوڑن تے لگی کھلی اے۔ میں اس طرح بکواس اپنی بند رکھ۔ میں کپڑے چا پاڑنے تے میں تھانے وگ جانا اے۔ سمجھ آئی؟ توں الٹا مینوں جھوٹا ثابت کیتی کھلوتا اے تے آپ توں سچا بنیا کھلوتا اے۔ ایندا کی گلا، پرے دفع ہو جا، میری نظراں توں دور ہو جا۔ حرام چڑھیا کر، سرے حرام چڑھیا کر۔ بکواس اپنی بند کر تے نیواں نیواں ہو۔ میں پیو نال کر لئی گل۔ نادیہ، میری گل سن، میرا تاں قصور کوئی نہیں، توں مڑ کیوں آہندی پئی ایں؟ سارا قصور ہی میرا اے، سارا قصور ہی میرے پیکیاں دا اے۔ تہاڈے ورگی غلیظ فیملی دے پلے چا پایا انہاں۔ مینوں توں جیویں آکھے نا میں۔ سچ اے، پورے تھیں والے آہندے ہن بھئی اے نا گندے ہن، انتہائی گندے ہن۔ تسی دو انہاں دے گھر وچ پرنی کے پتہ نہیں کیویں آ گئیاں ہو۔ توں اونوں آکھ سکدی ایں، مینوں توں نہیں آکھ سکدی۔ کجھ وی کردا رہو نا، جتنا مرضی اڑنا ای اڑدا رہو، میں ہن تیرے نال کوئی نہیں رہنا۔ اے ویکھ، مینوں معافی دے، میں نہیں چاہندی وے کل نوں میتھے اولاد ہووے، میں دھیاں وی جماں تے میریاں دھیاں نال وی اگوں ایہو ہی کوا ہووے۔ اے ویکھ، ایندے چوں جمے میریاں دھیاں نوں چھیڑسن۔ اج تاں اے ہے، اپنی بھرجائی نوں نہیں ویہندا پیا وے میری، او نکیاں بھرجائیاں تاں دھیاں ہوندیاں نو۔ مینوں طلاق دے، اگر دے سکدا ایں تاں، نہیں تاں میں عدالت چڑھساں، عدالت چڑھ کے تہاڈے خلاف کارروائی وی کرساں تے طلاق وی میں اتھوں ہی لے لیساں۔ کمال اے، مینوں اس گل دی سمجھ نہیں آندی پئی۔ میرا تاں قصور ہی کوئی نہیں، میں تاں تیرے نال کھلا۔ مڑ میرے کول طلاق لین دا کی تک بندا؟ تیرے نال بھرا میرے حرکت کیتی اے۔ ابے نال میں کرداں گل۔ ذلیل آں تے بہت تنگ۔ چال عورت تاں میں ویکھنی وی کائی نہیں۔ جیہڑے اشارو کرائی کھلی اے۔ بندہ بندہ پھوڑی کھلی اے، بندہ بندہ پیو پھوڑ پھوڑ کو، بھراواں لڑا لڑا کے کدائیں کہ میں مار مار کے بھرا اڈا دتا۔ ہن مڑ کی ہویا اے؟ میں کوئی نہیں کسے دا وڈا کوئی۔ آ جا میں شیر کولوں، اس میری ٹرپ لتر مرائے تے گالی تے پولے چلائے۔ توں کوئی گل کیتی ہونی؟ میں کائی نہیں گل کیتی۔ او آئی اے ساڈی بھابی، او پڑھی پڑھائی آئی، آئی اے تاں کیا میرے ہتھ چ کنڈا لگا، کنڈا لگا کڈھی۔ او میں ایہہ تے ایں ویکھیا ای اے تے اتوں جناب میں شیر آ گیا۔ اچھا۔ او سا میں شیر کھلو میں نال اتھے نال گیا۔ آ ویکھ میری کھڑ تے کیڈے کیڈے نال۔ میں کدے جاواں؟ یا تاں میں آپ پھاہ لے لواں۔ انہاں دی گل سنیندی تے او سچے ہن، تیری گل سنیندی تے تسی نہ پھاہ لو، میں آپ لینا پھاہ۔ او کیوں دشمن تہاڈے پھاہ لین؟ او مینوں کہ حقیقت دا دسو، اے چلدا میرے گھر وچ کی پیا؟ اوئے او سوانی، سوانی دے سرے حرام چڑھیا کھلا۔ سوانی ساریاں گلاں پچھوں پڑھ کے آمدی اے تو میرا سر تاڑی ودی اے۔ سن جی، میں نہیں پینی تیری سوانی کول، تینوں میں آکھنا بئی اس طلاق لے کے جاون دی کر۔ کدے جاواں؟ موڑ آ گئی۔ او چھورا، او تسی مینوں اک گل دسو، او بڑا دو جی ہو، او اے سوانیاں تہانوں راہن دیندیاں نال کہ کوئی نہیں راہن دیندیاں؟ ابا، مینوں تاں سمجھ نہیں آندی پئی بئی کی چاہندی اے میری سوانی تے کی اے چاہندا اے۔ اچھا۔ سوانی تینوں پھوڑن تے لگی پئی اے، بھرا بھرا۔ اوئے، ہک منٹ، منٹ گل۔ پیو، مینوں وی گل کرن دے، میں اصول دی پکڑیندا دے گل۔ او میں انجے بئی اے ہتھ نپی کھلوتا تے میں اتوں گیا۔ اچھا۔ میں ایندی بے عزتی کیتی اے، اینوں ماریا کٹیا اے۔ اچھا۔ گندا مندا بولیا۔ ہاں۔ تے اینڈ تے مینوں آہندی اے طلاق دے۔ میں کہیا میں تینوں وکھریاں لے جانا، وکھریاں رکھینا، جتھے آکھیں اتھے تینوں لے جانا۔ ہتھ اس نپیا، طلاق تیتھوں منگدی؟ ہاں۔ ہاں، او بندے آہندے نا، وڈیرا وڈیرا ہی ہوندا اے۔ گل تاں لبھ گئی اے۔ او توں مینوں گل دس میرا پترو۔ میں آکھیا تینوں تکلیف ملنگی توں اے، میرے توں تاں ہے کوئی نہ۔ او میں تے میرے توں طلاق کیوں توں منگدی ایں؟ کملا گل کرے، سیاݨا قیاس کرے۔ او تینوں تاں اس آکھنا سی، توں میرے نال رل تے اسی وکھرے ہوئیے۔ مڑ تاں آئی اوہدی گل۔ ایہہ جیہڑی آہندی نا، مینوں طلاق دے۔ میرا پتر، میری گل سن۔ اج دوویں بھرا بیٹھے ہو، تسی آپت اچ بھرا نہ لڑو، اس گل دا ڈھونڈ کرو، ایہہ گھر اچ چلدا کی پیا؟ ایہہ تاں کملا بنیا ودا اے، کملا۔ کملا کول گل، ہاں۔ گل دی ڈھونڈ کرو، دوویں بھرا، تریا میں۔ اس گل دی ڈھونڈ کرینے آں، ایہہ گل لبھ جاونی اے یا من شیر۔ اج لبھی، ایہہ حرام لکا نوں رہندا، اخیری آ جاندا سامنے۔ اچھا، ٹھیک اے، جیویں تسی ابا آکھو۔ ابا، ہن تاں وی اس گتے ہوئے نے، کدے اوہدی گل ڈھونڈیندا۔ او بڑیا، میں ڈھونڈ لیساں تے تینوں ہن میں پیا نا۔ ہاں۔ او تینوں سد آکھے وی، توں اوہدے کول بہنا نہیں۔ میں ذری وی نہ، میرے تاں پیو دادے دی توبہ، اے سوانی دے آکھے لگدا، اس توں پچھ پئی مینوں کیوں الوتھے اس مارے نے۔ اس الوتھے جے توں اوہدا ہتھ نپی بیٹھا ہو تو شک گیا، تے الوتھے تے تینوں لگنے۔ میری بیوی اے، ایں بھلا کوئی برداشت کردا اے؟ اللہ۔ تیری سوانی دا جو کوئی ہتھ نپی بیٹھو ہووے، ہاں، تے توں برداشت کرنا؟ چلو، اے سچا سہی۔ سوانی اے، اس دی کتے کول خون اس پیواونا مینوں، او تے کرتب پئے معلوم ہوندے نے۔ توں میری گل سن، اس گل دی ڈھونڈ کرو۔ کرنے آں، کرنے آں۔ بڑیا ملنگی دے پترو، ڈھونڈ کر، ڈھونڈ۔ توں اللہ دے گھر پیو، جے میں ہن نہ ڈھونڈ کر کے آواں، میں اوہدا جتھے حرام خورا اے کھاندی ودی اے، بس۔ میں اتھوں بھج کے۔ تسی ڈھونڈ کرو تے میں وی اس گل دے پچھے ہاں۔ میں تینوں پنجاں دیہاں دے وچ وچ ڈھونڈ کر دینا بھئی ایہہ گل۔ میرا بھرا، لیلا نہ بن، لیلا نہ بن۔ کوئی سوچ سمجھ سا، ہن تاں وڈا سارا اے، او تینوں دودھاں گھیوواں نال پالیا، پھبے وی تے میں وی، تے بڑا سیاݨا بن، تے میں ہن ابا تیرا دل آہندا تے تیرا بھرا انج کرے۔ تیرا پر جو ساویں اکھی دے او لے کے امدی گتی، میں کی اوئے، اوہدی سیاست اے، ایہہ بارہ تالے رن نے۔ بلا ہلکی ہو جاوے تے ابو جی اس بچے اپنے کدی نہیں کھادے۔ اے سیاݨا بندہ قیاس کر۔ اے کملا گال کرے تے سیاݨا قیاس کرے۔ نہیں، گل تے ڈھونڈ کرو۔ او میرا پترو۔ ہاں جی چاچا۔ بھرا کدے؟ بھرا میرا تاں شہر گیا اے۔ بھوانے کہ چنیوٹ؟ نہیں، بھوانے ہی گیا اے۔ پتر، ہک ہن سنیہا میرا دیویں چا۔ جی دسو۔ انہاں آکھی آمن شیر دا پیو آیا ای۔ ہاں جی چاچا۔ تے انہاں کہ تیرے نال گل کرنی، اک واری گل تاں سن جا۔ ہاں جی چاچا۔ ٹھیک ہے نا؟ ٹھیک۔ اے لازمی میرا پتر آکھیں۔ ٹھیک ہے۔ چاچا، 2 منٹ رکو نا۔ بھائی حیدر نال تھوڑی لڑائی نہیں ہوئی ہوئی؟ میرا پتر، اس خنزیر نوں تاں میں ویکھ کے نہیں راضی۔ ہاں۔ بھتریا ہے میرا۔ ہن تاں میں ویکھ کے نہیں، کی گل ہوئی؟ آپی نادیہ بڑی انہاں نال گپ شپ لیندی ہے تے بڑیاں گلاں کردی ہے اوندے نال۔ او میرا پتر، میں تینوں دسیا نا، او میں گھلیا آہی۔ ہاں جی۔ بھئی، او آہی وچ منتاں کریندا ودا حیدر۔ ہاں جی۔ بھئی، میں اپنے پیو چاچے نال میں صلح کرنی۔ ہاں۔ تے میں نادیہ نوں گھلیا بھئی اونوں روک آ، بھئی مینوں شریک ہی کجھ آکھسن۔ ہاں۔ تے میں آپ نوں آیا، میں نادیہ نوں گھلیا بھئی اے توں آپ مکا۔ او میں آپ گھلی آہی میرا پتر۔ نہیں ابا، نہیں چاچا، مینوں تاں نہیں لگدا بھئی تساں گھلی ہوسی اونوں۔ نہیں، نہیں پتر، میں گھر وی آ سکدی آ نا، گھر۔ نہیں، نہیں پتر، ہن میں آپ گھلیا آہی، کم آہی۔ چلو ٹھیک ہے مڑ۔ آپ گھلیا آہی۔ ٹھیک ہو۔ ملنگی، ہن گل تے تینوں گئی ہے لب۔ ہن میں ایہدا منہ ویکھساں۔ جیہڑی بندی ہے نا، اوہی تاں بارہ ہڑتال ہے۔ ہن میں ایہدی کنی تے ناں رکھ کے آکھساں بھئی اے تیری غلطی ہے۔ اتنا ڈرامہ کیتا ہے، اتنا ڈرامہ کرن دے باوجود اس بندے مینوں طلاق نہیں دتی۔ جی جی، میرا قصور کوئی نہیں، میرا قصور کوئی نہیں۔ او تیرا نہیں قصور، تیرے بھرا دا تاں ہے نا۔ ہن کی کراں میں؟ مڑ اتھے ہی چوڑی ہو کے بیٹھی ہاں۔ کی ہویا؟ کجھ نہیں ہویا، آ کے بہہ گئے آں۔ چنگا کیتا ہی نہیں جی، آ کے بہہ گئے آں۔ کتنے کو ہور بندے نال لئی ودی آ، آ کے بہہ گئے ہو؟ کی مطلب ہے بندے لئی ودی؟ میں تاں کلی ہاں۔ تے مڑ انج آکھاں بھئی میں چپ کر کے آ کے بہہ گئی ہاں، آ کے بہہ گئے ہاں۔ کیوں تپے ودے ہو ساڈے تے؟ اساں تہاڈا کی نقصان کی تھانوں چماں؟ کی کراں؟ تیرے گھر والے کوئی میرے نال چنگا کیتا ہویا ہے؟ انہاں دا سلوک تاں میرے نال وی چنگا کوئی نہیں۔ ماں جیہی ماسی کاہ درے تے جاسی، توں وی تاں اوندی سوانی ہے۔ اج تے میں تے تہاڈے نال کوئی وی گل کوئی نہیں کیتی۔ مینوں تاں شک پوندا ہے، جیہڑی توں ایڈی ٹھڈی ہوئی ودی ہے نا، گھر والے دے نال رلی ہوئی ہے۔ تے تینوں تیرے گھر والے دے سارے کارنامے دا پتہ ہے۔ میں اوندے نال کوئی نہیں رلی ہوئی، اوندی تے میری اوویں چپ کراسی رہ جاندی ہے۔ توں رن ہوویں آ نا، تے توں اپنے گھر والے نوں ڈکیں آ، اونوں شعور سکھاویں آ بھئی تیری نکی بھرجائی ہے، تے توں اپنی نکی بھرجائی نال ایہو جیہاں بھیڑیاں چنگیاں حرکتاں کردا ودا ہے۔ تینوں شرم تے حیا نہیں آندا؟ میں ڈھیر دفعہ ڈک چکی ہاں، تے ہن آخری فیصلہ میرا ایہہ ہے کہ میں اونوں آکھ کے میں تیرے کول لونی طلاق، میں اپنے پچھلیاں نوں فون کیتا، آپے آسن نا، ایندے نال خود گل کریسن، میں تے سمجھ نہیں آندی۔ انتظار کریندی پئی ہاں بہہ کے۔ پراں اوندے کولوں طلاق لو، اپنا چوکا پٹا۔ ایہہ تاں گندی فیملی ہے، انہاں نوں تاں تمیز ہی کوئی نہیں، شعور ہی کوئی نہیں۔ او اپنے آسن۔ غلیظ ہن۔ او جنہاں کنجراں ایندے مینوں وس پایا نا، آسن تے اوہو گل کہسن، مینوں تاں کوئی پتہ نہیں لگدا۔ انہاں کنجراں دی انتظار کردی رہو اتنی دیر، گوہ گڑے تے پے جاسی۔ ہن دسو میں کی کراں، مینوں تے کوئی سمجھ ہی نہیں آندی نا اتھوں دے ماحول دی۔ نہیں، توں تاں اٹلی چوں آئی ہے، تینوں تاں پتہ ہی کوئی نہیں بھئی ماحول کیہڑے ہوندے نے۔ توں تاں دبئی دی رہائشن ہے، پائے وقت تے گئی ہے، اتھے پرنی کے آ گئی ہے، تینوں تاں شعور ہی کوئی نہیں۔ اوندے کولوں پچھ لو تاں او آہدے میری کئی گال ہی کائی نہیں۔ تہاڈے کولوں سن لو تاں تسی آہدے ہو میرے نال بدتمیزیاں کردا، چھیڑ خانیاں کردا ہے۔ بدتمیزی کردا نا، تینوں میں سبق دیواں اموں۔ ایہہ ہور کارنامیاں تے لگا ودا ہے۔ اس میرا ہتھ پھدیا کئی واری، کئی واری اس میرے تے ٹرک پونا بوریا ہے۔ تینوں کی کوئی نہیں پتا؟ توں ککو ہے، تیرے منہ وچ فیڈر ہے۔ مینوں کوئی نہیں انہاں گلاں دا پتا۔ اچھا، تینوں کوئی نہیں پتا انہاں گلاں دا۔ توں لڑی وی اوندے نال او، کیہڑیاں گلاں توں لڑی؟ او لڑے تاں اسی دوائی شوائی دی وجہ توں آں، تے مینوں پتہ لگدا ہوں تاں لڑدی تاں ہاں، لیکن مینوں سدھی گل کوئی نہیں دسیندا او۔ توں بچی ہے، تیرے منہ وچ فیڈر ہے۔ ٹکر نوں اکر آندی ہے، بھئی تینوں پتہ کوئی نہیں۔ اسے گھر وچ نہ راہندی۔ اتنا کڑکا اے تے میں ٹھہر، جیڈی توں لمی ہے۔ او اگے آندے آ، لمیاں دا عقل ہوندا گوڈیاں وچ، تیرا عقل ہے گوڈیاں وچ۔ تینوں تاں شعور ہے کوئی نہ۔ توں اسے گھر وچ راہندی ہے، 50 واری ساڈا فساد پیا ہے۔ توں ایڈی بچی ہے بھئی تینوں پتہ ہی کوئی نہیں۔ مینوں سارا ہی پتہ، ہن میں ویہندی تے رہنی آں تہاڈے فساد۔ من گئی ہے نا، مینوں چھالا ہی پتہ ہے، تینوں واقعی چھالا پتہ ہے۔ توں ایڈی بچی تے ایڈی کاکو نہ بن بھئی مینوں کسے گل دا پتہ ہی کوئی نہیں۔ گھر وچ قتل ہو جاوے، تینوں اٹھویں دی وار پتہ لگے۔ اوندے کولوں پچھاں تاں او آہدا کرماں والی اے گل ہی کائی نہیں۔ ہن میں تہاڈے نال بحث کر نہیں سکدی آں، ہن دسو میں کی کراں؟ توں پٹ اپنے منہ تے۔ منہ نوں کے پٹنا؟ میں وی اپنے پیکیاں نوں فون کیتا، آپے آسن تے ایندے نال گل کریسن بس۔ جیہو جے تیرے پیکے، اوہو جی توں۔ نہ تیرے پیکیاں نوں تمیز ہے، نہ تینوں تمیز ہے۔ پتہ نہیں توں ایتھے بیٹھی کی کرن اے، ایتھے کڈھوں کی اے اس گھر وچوں۔ میں اوویں ای اوندے کولوں طلاق لیساں ہن بس۔ ہلا، طلاق کس وجہ توں لیسیں؟ کیوں لیسیں طلاق؟ اے جیہڑیاں اوندیاں کرتوتاں ہن، ادوں تہانوں چھیڑدا، ادوں مینوں بیوی بنایا ہویا سی، میرے نال اچھا رویہ کوئی نہیں۔ طلاق ای لون دا حق بندا، ایندے نال رہون دا حق ای نہیں بندا۔ تے میں تینوں اوہو تاں آہندی پئی آں، ڈھورا، توں پہلے طلاق لو، اونوں آکھ میں تیرے نال رہندی نہیں۔ پچھلیاں دا کیوں انتظار کردی؟ اتھوں دیویں 200 روپیہ تے اپڑ جاویں۔ میں ویندی آں۔ بیٹے تیرے بڑے انگلینڈ رہندے۔ میں گھر ویندی آں، اپنے بھرا نوں فون کریندی آں کہ آ کے مینوں لے جاوو بس۔ گھر ویندی آں، آ کمرہ گھر ویندی آں، جا گا مگروں لو۔ تیرے نال کی گل کرنی، تینوں تاں تمیز ای کوئی نہیں، تیرے تاں عقل شکل ای کوئی نہیں۔ میں گھر ویندی آں، توں ہکے گھر اچ گھر ویندی آں، شعور ای کوئی نہیں تینوں۔ جیہو جیہا تیرا گھر والا جاہل اے، اوہو جیہی توں ایں۔ تینوں او کیویں کسے آکھیا، مجھ اگے بین وجاون والی گل اے۔ بدتمیز اے۔ اتھے ای ہن رہویں، میں جاندی پئی آں، اتھے چھوہر سہیلی اے، اوندے کول ہو کے آندی پئی آں، مڑ نکل جاویں توں وی کتے چھکن۔ بدتمیز جیہی نہ ہووے تاں۔ اوئے ہوئے، ایتھے بیٹھا ہویا؟ ہاں، ایویں ہوا تے چوں نیندر آ گئی۔ اچھا، میرا پترو۔ ہاں جی۔ کوئی پتہ ای سوانی کدے؟ کدے؟ کدے آئی؟ میں تیرے کول پچھدا پیا۔ اتھے ای کدے ودی ہوسی، کدے ہونا اس۔ او اس گھر کائی نہیں۔ تے نالے مینوں گل لبھ گئی اے۔ میں اتھے کھوج دے پچھے آموں تے میں بندہ لبھ لیا۔ کی مطلب بندہ لبھ لیا؟ بندہ حیدر نوں جاننا؟ پتریر تیرا۔ ہاں۔ او اوہدے نال رنگ رنگلیاں منیندی۔ ایہہ کی آہندے پئے ہو ابا؟ ایہہ ایہو کجھ آہندے پئے آں ابا۔ ابا تاں تیرا اے کملا۔ تسی دوویں بھرا ہو سیانے۔ تہانوں کیویں پتہ لگا؟ میں کشو نوں جاننا چھوہر؟ او اوہدی سہیلی اے۔ ہاں۔ اج میں گیا، اوہدے بھرا نال مینوں کم آہی۔ اتھے گیا تے انہوں میں آکھیا، "پتر، بھرا کدے ای؟" اس آکھیا، "او تاں چاچا گیا ہویا اے بوانے۔" میں آکھیا، "او آوی نا۔" ان آکھی بئی امن شیر دا پیو آیا ای، بئی میری گل آ سن۔ میں ٹریا تے آکھیا، "چاچا، گل تاں سن۔" میں کھلو رہیا۔ او مینوں آہندی اے بئی چاچا، جیہڑی اے تیری نادیہ نونہہ، تے او آکھے، تسی تاں لڑے ہوئے نے او چھوہر نال، او بھتریے تے میرے نال۔ میں آکھیا، ہاں۔ آکھے، حیدر نال تاں رنگ رلیاں منیندی اے۔ میں آکھیا، کی اے؟ اس آکھیا، ہاں۔ میں آکھیا، میرا پتر، میں آپ گھلی آہی، ہک گل آہی، اوہدی پاروں رنگ رلیاں کوئی نہیں منیندی۔ ایندا مطلب اے؟ میں اودے گل لکا گیا۔ ایندا مطلب اے بھئی جیہڑا او ڈیمانڈ کردی آ نا میرے اگے طلاق دا۔ طلاق دی، پیو نوں شاباش سہی، آہ گل نہیں وچلی۔ ہن جا سوانی دا پتہ کر۔ او تینوں سارا کجھ پتہ لگ جاسی بھئی تیرا بھرا کملا اے۔ اس میرے بھرا تے کی کی تہمتاں لائیاں نا۔ سانوں آپس چ لڑا لڑا کے تے ہک دوئے نال باہن ای نہیں سو دتا۔ ملنگی پیا آہندا آہی۔ تیرا جو مقصد اوندے نال آ تے مڑ میرے نال ٹنگی کے شادی توں کیوں کیتی اے؟ اے ہن توں آپ پتہ کر۔ تے رہ گئی او حیدر دی گل، جیہڑیاں اونوں کاوڑی نا۔ ہاں۔ او وی تینوں پتہ اے چنگی طرح۔ اوہا تاں گل اے نا، کاوڑی تے دیو اوہن۔ توں ہن جا تے پتہ کر بئی او لاڑی ہے کتھے؟ ٹھیک اے۔ ہن کی ابا رولا مڑ گھتی بیٹھے؟ کوئی رولا نہیں میرا پت، ہن رولے تاں مک گئے۔ ملنگی، میں بڑا نا شرمندہ ہاں تیرے توں، حد توں زیادہ شرمندہ۔ کیوں؟ تیرے اتے میں ایڈیاں بھیڑیاں بھیڑیاں تہمتاں لائیاں نا، او سوانی دے آکھے لگ کے، جب کہ میں تحقیق کیتی نہیں اے۔ تے تحقیق کیتی اے نا تے کجھ ہور ای لدھا مینوں کہ او سوانی میرے نال رہنا ای نہیں چاہندی۔ تینوں آکھیا نہیں، اوہدے حرام چڑھیا ودا سرے، تاں اوہی جی گلاں کریندی۔ تے حرام تاں اتھوں تاں نہیں پھدی آیا، تاں میں ای پھدیا اے نا۔ ابا، مینوں پتہ اے بھئی توں بزرگ بندہ، توں ای ایہہ گل پرکھنا۔ او اٹھی باہو۔ اے دس ملنگی، کوئی پتہ ای او ہے کدے؟ تے او بیٹھی اے میری ٹبری دے کول گپاں مریندی، میں تے لگا تے اس میرے بڑیاں سریڈیاں ڈٹھیاں نے۔ ایندا مطلب اے تیری ٹبری نال وی اوندا سیٹ اپ صحیح چل رہیا۔ اے جیہڑیاں نا میرا وی اجاڑو اے تے نال اجڑنا تیرا وی میرا بھرا اے۔ اس توں پہلے اے سانوں اجاڑے، ایندی طبیعت صحیح کر۔ نہیں، نہیں، بھراوا، اس نوں لتر دے رکھ، اونوں ونجا نہیں۔ گل کر کھانا، ہاں، ہن پکے تے دس نا۔ پکے تے لبھ گیا، میں لبھ کے آیا، اوہدا ناں کی ہے؟ او کشو نہیں؟ ہاں، او کشو۔ ہاں، اس آکھیا ہے، حیدر نال اوہدیاں رنگ رلیاں منیندے ودے۔ اوئے، میں مراں، اے ساڈا پتریر ای، خدا چٹ کر، ایڈا بے ایمان ہے۔ بے غیرت ہے، بے غیرت۔ میں تے دل کافر، منہ دا ویکھ نا، کیڈا شریف ہے، تے اونج پلیت ہے۔ اساں کدی گھر اسے توں نہ موا، بھانڈے پلیت بندے۔ نہ، نہ، بھلا میں جاندا پیا جتی، اوتھے میں وسار کے آ گیا۔ ہاں؟ ایہدے پچھوں رہو، پچھوں رہو۔ دعا کر۔ ہاں، پچھوں رہو۔ ہاں۔ شاباش۔ ہن پتہ لگا ہے نا، ہن تیرے نخرے میں ویکھساں دا۔ بھائی، میں تاں اوندے کول گئی ہاں تے میرے نال تاں اس ڈاڈھی کیتی بحث۔ تے بحث بوس کر کے تے او بس میرے نال وی تہانوں پتہ ملنگی دی اوویں نہیں بندی پئی۔ میں تے تیاری کر کے ویندی پئی ہاں اپنے پیکیاں، ٹھیک ہے نا؟ او میرے کول بیٹھی، او آکھے میں ویندی پئی ہاں اپنی سہیلی کول۔ کیہڑی کول؟ اگوں تاں میں نہیں پتہ، کشور کشور دا ناں لیندی پئی آئی میرے سامنے۔ ہن میں نہیں پتہ او کدے گئی ہے، واللہ عالم۔ چلو ٹھیک ہے۔ میں تیاری کر کے ویندی پئی ہاں اپنے پیکیاں، میں ملنگی نال خود راہندی نہیں۔ صبر کر، حوصلہ کر۔ اے جیہڑیاں کرتوتاں میری گل تاں سن، اے کرتوتاں ساریاں نکل آمسن تے واضح ہو جاسن۔ تینوں گھر چھڈ کے جاون دی کوئی نہیں ضرورت۔ میری پیکنگ ہوئی پئی ہے، میں سن تاں لو، دودھ دودھ تے پانی پانی اجو ہی ہو جاسی۔ اے کوئی ویکھن نوں کوئی تینوں ہور دس رہیا ہے، لیکن حقیقت کجھ ہور ہے۔ او میں آہندی، میں ہی نہیں راہندی تے توں ہی نہ رو، انہاں دے پلے پو ہی نہ۔ توں پریشان نہ ہو، میں اج حقیقت توں پردہ اٹھا کے آمساں گیا۔ چلو میرا بھرا، ٹھیک ہے۔ اچھا۔ ہاں حیدر، ہو تاں بہوں کجھ گیا ہے، لیکن ڈھیٹھ ہویا کھلوتا ہے۔ یار، اے ڈھیٹھ جیہڑا ہے نا، اے شروع توں ہی ہے۔ پتریر میرے دوویں ڈھیٹھ ہن۔ تے باقی ہک گل تینوں میں نادیہ کراں۔ اے جو کجھ وی ہویا ہے نا، اے توں ہی کر سکدی ہے۔ میرے کول اے کوئی نہ ہونا ساری زندگی۔ تے انہاں پتریراں جتنی میرے نال کیتی آ نا، مینوں بالکل نہیں بھلدی پئی۔ توں بدلہ مینوں نہ لے کے دیویں، میرے کول ساری زندگی بدلہ کوئی نہ لوینا انہاں پتریراں کول۔ توں میرا بڑا ساتھ دتا نادیہ، حقیقت گل ہے۔ ساتھ تیرا کیوں نہ دینا؟ تیرے نال پیار کی کردی آں موں۔ پہلی نظر وچ ہی توں مینوں پسند آ گیا تے نالے میں وی تینوں پسند آ گئی آں، توں مینوں پرپوز چا کیتا۔ او گل تیری ٹھیک ہے نادیہ، تے مڑ میں کیہڑی تیرے نال گھٹ کیتی ہے؟ میں وی تیرے ہر قدم تے ساتھ دتا تے۔ اچھا، باقی تاں پلان دے مطابق ہوندا پیا سارا کجھ، تے ہو وی گیا، کنجر خانہ بہوں پیا ہویا ہے، لیکن ہک کم نہیں ہوندا پیا۔ کیہڑا؟ طلاق آلا۔ یار، ایہو تاں میں پٹنا پیا پٹدا بھئی طلاق کیویں اوندے کول لو، چکا پٹا۔ طلاق کیویں لواں، او دیندا نہیں پیا۔ دے چھڈسی ہن۔ پریشان ہون دی کوئی نہیں ضرورت ہو۔ ساڈے گھر نوں سارے نوں کھلی بلی کرن دی کوئی نہیں ضرورت ہو۔ میں تینوں طلاق دے چھڈدا۔ تیری ایہی خواہش ہے نا کہ توں اپنا اجاڑ کے تے کسے دا وساونا چاہنی ہے۔ تے مینوں کوئی رولا نہیں، شوق نال طلاق لو۔ تے توں، تیرے تے کیہڑا گلہ شکوہ کرنا ہے؟ توں تاں اپنا شریکا پورا کر لیا ہے نا، ہیں؟ میرے نال تہاڈا بھائی گل کرنا بندا وی نہیں۔ آ بھائی میں انہاں سدی پیا۔ تیرا جو کردار توں کیتا ہے نا، اے دشمن ہی نہیں کردا۔ اور تیری بہن دا رشتہ میں نہیں لیا۔ شاید قسمت نصیب وچ ہی نہ، میرے نصیب وچ اے آ۔ تے توں اتنی عداوت کیتی ہے۔ توں ڈرامے بازی بنا کے تے توں اینوں چکر اے پھسا کے تے توں میرا منہ کالا کرنا چاہنا ہے۔ احمد شیر، جے تیرے نصیب وچ ہا نا، تے ہن تیرے نصیب وچ میں چھک لئی اے۔ ایہدے ہتھاں دی پکیاں ہن توں وی نوں کھاندا، ایہدے ہتھاں دی پکیاں ہن حیدر ہی کھاونیاں نیں۔ ہک لکھ کے رکھ لویں گل، میں تینوں طلاق دے چھڈدا تے توں بے شک ایندے کول پکوا، پر اس عزت دی مینوں نہیں نہ کھوائی تے تینوں وی اس کوئی نوں کھواونی۔ تینوں اے گل کرن دی کوئی ضرورت نہیں، میں اونوں عزت دی کھواواں یا دو جہانی نہ کھواواں۔ طلاق چاہیدی ہے نا؟ باقی مینوں چاہیدی ہے طلاق۔ او توں دے تے اپنا چکا پٹا، بات ختم۔ چلو نادیہ، میں تینوں طلاق دتی، طلاق دتی، طلاق دتی۔ اج توں بعد تیرا میرا رشتہ ختم۔ توں ہن کمانداں ہی کھلو، کسیاں تے کھلو، بنیاں تے کھلو، کیونکہ اگے توں ہے میری عزت۔ اے بے غیرتی میں برداشت نہ کر سکدا۔ ہن سرعام کر۔ مائی دی ماں مر گئی، جن چھٹی بلا۔